رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني فهما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم پھلنا تو مٹی دیا ڈیریاں ڈاڈیاں نے راتاں ہنیریاں پھلنا تو مٹی دیا ڈیریاں ڈاڈیاں نے راتاں ہنیریاں ڈاڈیاں نے راتاں ہنیریاں جان تو پیارے تیرا دکھ کیویں سہن گے جان تو پیارے تیرا دکھ کیویں سہن گے سن کے اعلان تیرا کئی ڈگ پین گے نظراں تو اتھوں جدوں پھیریاں ڈاڈیاں نے راتاں ہنیریاں پھلنا تو مٹی دیا ڈیریاں ڈاڈیاں نے راتاں ہنیریاں اور یاد کر ویلا جدوں منجی اُتے جاویں گا یاد کر ویلا جدوں منجی اُتے جاویں گا پھر کدوں مڑ کے توں وطناں تے آویں گا سنجیاں حویلیاں نے تیریاں ڈاڈیاں نے راتاں ہنیریاں پھلنا تو مٹی دیاں ڈیریاں
ڈاڈیاں نے راتاں ہنیریاں، سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا تعریفات، تحمیدات، تسبیحات اس مالک ارض و سما دی ذات واسطے خاص جو کل کائنات دا مالک، خالق، رازق، دستگیر، فعال لما یرید ذات ہے۔ درود و سلام آقائے دو جہاں، سرور کونین، نانہ حسنین، سید المرسلین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تے حضرات، اللہ پاک دا بڑا احسان ہے جس مالک نے سانوں انسان بنایا، انسان بنان تو بعد سانوں مسلمان بنایا، مسلمان بنان تو بعد اس مالک کائنات نے سانوں آمنہ دے لال دا مرید بنایا۔ حضرات، آج دے اس عظیم الشان فقید المثال خطبہ جمعۃ المبارک اندر میں تساں احباب دے سامنے ایک بہت ہی اہم موضوع پہ بات کرنا چاہنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں، تسی جو کچھ سنو، اللہ سانوں ساریاں سن سنا کے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ بڑی توجہ نال، بڑے ذوق اور شوق نال تساں اللہ دے رسول دی گل سننی۔ شاید میری کوئی بات کسی نو سمجھ اندر آ جائے اور دل دی دنیا تبدیل ہو جائے۔ ممکن ہے آج دے اس خطبہ جمعۃ المبارک اندر کوئی شعر نہ ہوئے، لیکن گل بڑی توجہ نال، ذوق اور شوق نال سننے والی۔ توجہ کرنا، غور کرتے جانا ذرا۔ میں تساں احباب دے سامنے قیامت دے کچھ مناظر تساں احباب دے سامنے ذکر کراں گا، بڑی توجہ نال سماعت فرمانا۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آمنہ دے لال دے سینہ پاک تے اللہ پاک نے اپنا پاک کلام نازل فرمایا۔ اللہ پاک فرماندے نے بسم اللہ الرحمن
الرحمن الرحیم یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم۔ اللہ پاک دا قرآن آندا ہے، اللہ پاک فرماندے نے اے دنیا کائنات دے لوگوں اتقوا ربکم، ڈر جو اپنے پروردگار کولوں، ڈر جو اللہ پاک کولوں، ان زلزلۃ الساعۃ شیء عظیم۔ اللہ پاک فرماندے نے بے شک جیڑا قیامت دا زلزلہ ہے بڑی وڈی چیز ہے، قیامت دا جیڑا زلزلہ ہے نا بڑی خطرناک چیز ہے۔ قیامت دا دن بڑا شدت والا دن ہوئے گا، بڑا سخت دن ہوئے گا۔ کہ ہو جا دن ہوئے گا، اللہ پاک فرماندے نے یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملہا وتری الناس سکارا وما هم بسکارا ولکن عذاب اللہ شدید۔ اللہ پاک تا قرآن آندا ہے، اللہ پاک فرماندے نے او دنیا کائنات دے لوگوں قیامت دا زلزلہ ایسا زلزلہ ہے، تسی ویکھو گے ایسی ماں جن نے اپنا چھوٹا جنا دودھ پیندا بچہ پکڑیا ہوئے گا، اٹھایا ہوئے گا۔ قیامت دا زلزلہ اتنا خطرناک زلزلہ ہوئے گا، دودھ پیندا بچہ، دودھ پلان والی ماں دودھ پیندے بچے نو ہی پھینک چھڑے گی۔ اور اگلی بات سنو، اللہ پاک فرماندے نے دنیا کائنات دے لوگوں قیامت دا دن ایڈا سخت دن ہوئے گا، ایڈا سخت دن ہوئے گا، ایڈا سخت دن ہوئے گا۔ حاملہ عورتاں قیامت والے دن اپنے حمل گرا چھڈن گیاں، اور ایڈا سخت دن ہوئے گا۔ گل بڑی توجہ نال سنن والی ہے، اللہ پاک دا قرآن آندا ہے، اللہ پاک فرماندے نے تسی ویکھو گے لوگاں نو انج لگے گا جویں لوگاں نے نشے پیتے ہوئے نے، جویں لوگاں نشہ کیتا ہویا ہے، شراب پیتی ہوئی ہے، نشے اندر ٹننے، لیکن لوگاں نو نشہ نہیں ہوئے گا۔ وما ہم بسکارا، لوگ نشے اندر نہیں ہون گے، ولکن عذاب اللہ شدید، اللہ پاک کا عذاب بیٹا سخت ہوئے گا۔ اللہ پاک تے عذاب نو ویکھ کے لوگاں دے ہوش ہی گم ہو جان گے، اللہ پاک تے عذاب نو لے ویکھ کے لوگاں تے ہوش ہی گم ہو جان گے، بے ہوش نظر آن گے، نشہ نہیں پیتا ہوئے گا، بلکہ اللہ پاک تے عذاب نو ویکھ کے مدہوش ہوئے ہون گے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ آؤ توجہ کرنا، غور کر دے جانا ذرا۔ قیامت دا دن
کہ ہو جا دن ہوئے گا بڑی توجہ نال گل سن والی اللہ پاک فرماندے نے اے جڑا سورج آج کروڑا میل دور ایک میل دے فاصلے تے آ جائے گا آسمان دا جڑا چانے اے بے نور ہو جائے گا ستارے چڑھ کے زمین دے آنگن اندر آ جان گے اے زمین سورج دی تپش دی وجہ تو تانبا نما ہو جائے گی پہاڑاں نو روئی دی طرح اڑا دیتا جائے گا درخت ختم ہو جان گے ایڈا سخت دن ہوئے گا اس دن بھائی بھائی کولو نسے گا پین پین کولو نسے گی جناب بیٹا باپ نو بھول جائے گا باپ بیٹے نو بھول جائے گا اللہ اکبر اللہ اللہ ہوئے پینانو چھٹ دینا سکیاں پرانے پینانو چھٹ دینا ہوئے سکیاں پرانے روندہ بچہ سٹ دینا جم دیا ماوانے پتر نو پتا کوئی نہیں آج کدھر گئی مائیا یہ چٹھی آسمانی سرور احمد نو آئیا اللہ کو اکبر اللہ قیامت دا دن ایڈا سخت دن ہوئے گا گل بڑی توجہ نال سن والی جڑی گل میں دسنا چاہنا بڑی دھیان اور توجہ نال گل سننا توجہ دھیان میری طرف رکھنا اللہ کو اکبر اللہ اللہ آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد اونچی پڑھ لو صلی اللہ علیہ وسلم آمینہ دلال نبی پاک نے فرمایا قیامت دا دن آئے گا اے جڑیاں قبراں نے نا قبراں ایک قبراں پھٹ جان گیاں گل توجہ نال سننا قبراں پھٹ جان گیاں لوگ قبراں وچوں باہر آ رہے ہونگے حالت کی ہوئے گی آمینہ دلال نے فرمایا لوگ قبراں وچوں باہر آنگے حالت ہوئے گی برہنہ حالت ہوئے گی ننگے ہونگے کپڑے نہیں پہنے ہونگے ننگے ہونگے برہنہ حالت اندر ہونگے ختنے بھی نہیں ہونگے سونے قمید بھی نہیں ہونے چنگیاں شلواراں بھی کوئی نہیں ہونیاں چنگیاں ٹوپیاں بھی کوئی نہیں ہونیاں بندہ قبر وچوں ایویں باہر آئے گا جویں ماں دے پیٹ وچوں بچہ باہر آندا ہے بالکل برہنہ حالت اندر لوگ قبراں وچوں باہر آنگے آمینہ دلال نے جدوں یہ گل دسی کہ لوگ برہنہ ہونگے حضرت عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت عائشہ نو فکر پہ گئی کہہ لگیاں اے میرے سرتاج محمد صلی اللہ علیہ وسلم کیا لوگ ایک تجھے وال بیکھن کے نہیں نبی پاک نے فرمایا ایسا اللہ پاک کا عذاب ایڈا سخت ہوئے گا اللہ پاک کا ڈر اور روب نہ زیادہ ہوئے گا کوئی کسے وال بیکھن دی ہمت بھی نہیں کر سکے گا اللہ اکبر مرد اور عورتاں برہنہ حالت اندر قبراں وچوں باہر آنگے اور انداز کی ہوئے گا ہر ایک دا انداز الگ الگ ہر ایک بندہ قبر وچوں باہر آئے گا انداز الگ الگ ہوئے گا کیویں لوگ باہر آنگے توجہ کرنا غور کر دے جانا ذرا میری طرف رکھو بھی توجہ کرنا آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال نے فرمایا قبراں پھٹن گیاں لوگ باہر آنگے
معاشر دے میدان دی طرف جا رہے ہوں گے، انداز کی ہوئے گا؟ نبی پاک نے فرمایا کئی لوگ انج دے ہونگے انج قبراں وچوں باہر آنگے، قبراں وچوں باہر آنگے۔ ترمذی شریف دی روایت، نبی پاک نے فرمایا ایک قبراں وچوں باہر آنگے، معاشر دے میدان دی طرف چل پینگے۔ اللہ پاک انہاں دے قد چونٹیاں چونٹیاں جڈے بنا چھڑے گا، کیڑیاں کیڑیاں جڈے قد ہو جان گے، انہاں دے قد کیڑیاں جڈے ہو گئے نے۔ جو معاشر دے میدان دی طرف جا رہے نے، لوگاں دے پیراں تھلے آ رہے نے، لوگاں دے پیراں تھلے مسلے جا رہے نے۔ اللہ کو اکبر، اللہ اللہ، آواز آئے گی اے لوگ کون نے لوگ جنہاں دے آج قد کیڑیاں جڈے ہو گئے نے، لوگاں دے پیراں تھلے مسلے جا رہے نے۔ آج جنہاں دے قد کیڑیاں جڈے کیوں ہو گئے نے؟ آواز آئے گی اے او لوگ نے، اے او لوگ نے، توجہ کرنا، غور کر دے جانا ذرا۔ آواز آئے گی اے او لوگ نے جڑے دنیا تے رہ کے تکبر کیتا کر دے سن، آکڑ خان سن، تکبر کیتا کر دے سن، اپنی زندگی متکبرانہ انداز اندر گزاریا کر دے سن، بندے نو بندی سمجھ دے سی، لوگاں نو اپنی پیر دی جتی دے برابر سمجھ دے سن۔ آکڑن والے، تکبر کرن والے بندے اللہ پاک نے آج انہاں نو سزائے دیتی ہے، لوگاں دے پیراں تھلے ہی رول چھڑے آئے۔ تکبر کرن والے، متکبر انسان، بندے نو بندی سمجھنا ہے، ہر ویلے آکڑ، چال وچ آکڑ، ڈال وچ آکڑ، ہر ویلے آکڑی آکڑ، ہر ایک نو ایویں حقیر جانی جانا ہے۔ غریباں نو تو ویسے ہی حقیر جاننا ہے نا۔ کل قیامت والا دن ہوئے گا، اللہ پاک دے حکم دے نال اللہ پاک انہاں دے قد کیڑیاں کیڑیاں جڈے کر چھڑے گا، معاشر دے میدان دی طرف جا رہے ہوں گے اور لوگاں دے پیراں تھلے مسلے جا رہے ہوں گے۔ اللہ کدی آکڑی نا چوری صاحب، کدی آکڑے آجے نا، اپنے اندر آجزی پیدا کرو، آجزی پیدا کرو، آجزی پیدا کرو۔ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا، جڑے اللہ والے ہونا انہاں دی چال وچ آکڑ نہیں ہوندی، بلکہ آجزی انکساری ہویا کر دیئے۔ آکڑے آجے نا، سانو ماں نے دولتاں دا، سانو ماں نے پیسیاں دا، سانو ماں نے گڈیاں تے کوٹھیاں دا، خدا دی قسمیں جنہ چیزاں تے اسی مان کر کے آکڑ دے پھرنے ہاں، ایک سب کچھ اتھی رہ جانا ہے، اگے جانا ہے تے ساڑھے نیک اعمال نے جانا ہے۔ ایک بیگانیاں چیزاں نے، پیسہ بھی بیگانہ، گڈیاں بھی بیگانیاں، کوٹھیاں بھی بیگانیاں۔ کل نو شاہ مک گئے نا تے پترہ آکے جیب وچ پیسے پانے نہیں، بلکہ جڑے جیب وچ پیسے ہوئے وہ بھی آن کے کڈ لینے۔ اے سب کچھ بیگانا۔ اللہ کو اکبر، اللہ اللہ، کی مان بیگانی چیزیں اتے ہر قدم سنبھل کے چا سجنا، کی مان بیگانی چیزیں اتے ہر قدم سنبھل کے چا سجنا، تیرا دوجا سامت نہ آوے، نہ رب دی یاد بلا سجنا، کی مان بیگانی چیزیں اتے ہر قدم سنبھل کے چا سجنا۔ اللہ کو اکبر، اللہ اللہ، ایتھے جوڑے امیر غریباں دے، جملہ سمجھن والا، ایتھے جوڑے امیر
امیر غریباں دے مل دے کفن وی نال نصیباں دے ایتھے جوڑے امیر غریباں دے مل دے کفن وی نال نصیباں دے او جڑے کپڑیاں وچ تیرا سا مکنا او جڑے کپڑیاں وچ تیرا سا مکنا اے کپڑے وی لے سن لا سجنا ایمان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا سجنا ایتھے جیڑے دنیا تے خان سدا گنے او کچھ بھی نال نچا گنے او جیڑے دنیا تے خان سدا بڑے بڑے آکڑ خان بڑے بڑے پیسے والے مال والے دولتاں والے او جیڑے دنیا تے خان سدا گنے او کچھ بھی نال نچا گنے او جیڑے سیج پھلاں تے سوندے سن ستے خاک تے ڈیرے لا سجنا او ایمان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا سجنا اور بڑا پیارا جملہ جدوں آخری گھڑیاں نے چھڑ جانا ہی بینت بایاں نے جدوں آخری گھڑیاں آیاں نے چھڑ جانا ہی بینت بایاں نے اور جدوں آخری گھڑیاں آیاں نے چھڑ جانا ہی بینت بایاں نے اوے تو سان جانا اسان جانا اوے تو جانا ملک بیگان او قبرستان تو جانا ملک بیگان وچ تو سفر دا خرچ بنا سجنا ایمان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا سجنا اس واسطے ویر جی یہ سب کچھ بیگانہ ہے سب کچھ اتھے ہی رہ جانا ہے کدی اس نہ چیزاں تے مان نہ کری کدی آکڑی نہ تکبر نہ کری اپنے دل اندر اپنی چال اندر عاجزی لے آنا عاجز انسان بن جا عاجزی لے آ اگر دنیا تے تکبر کرے گا آکڑے گا نبی پاک نے فرمایا اے تکبر اللہ پاک دی چادر ہے جیڑا رب دی چادر نو ہاتھ پائے گا اللہ خانے خراب کر چھڑے گا آکڑنا نہیں کل قیامت دا دن ہوئے گا قبراں وچوں آکڑ خان لوگ باہر آن گے اللہ چونٹیاں چونٹیاں جڈے قد بنا دے گا کیڑیاں جڈے قد ہو جان گے لوگاں دے پیراں دے تھلے لتاڑے جا رہے ہون گے مسلے جا رہے ہون گے آؤ توجہ کرنا غور کر دے جانا ذرا آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جگاں دے پیر دے سینہ پاک تے اللہ پاک نے اپنا پاک کلام نازل فرمایا اللہ پاک فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى
یوم القیامت یاما اللہ پاک فرماندے نے کئی لوگ انج دے ہون گے کل قیامت دا دن ہوئے گا کئی لوگ انج دے ہون گے انج قبراں وچوں باہر آن گے نا انج معاشر دے میدان دی طرف جا رہے ہون گے اللہ پاک انہاں لوگاں نوں انیاں کر چھڈے گا انے ہو جان گے معاشر دے میدان دی طرف جا رہے ہوں گے تے انے ہو جان گے اللہ اکبر آکھن گے اللہ دنیا تے رہندیاں ساڑیاں اکھاں بڑیاں صحیح ہوندیاں سن بڑی بڑی دور نگاہاں پہنچ جاندیاں سن ویکھ لیندے ساں ہر شے ویندے ساں اللہ اج کی بنیا ساڑیاں اکھاں تو نظر نہیں آ رہا انے کیوں ہو گیا آواز آئے گی او لوگو دنیا تے رہندیاں ہویاں تسی میرے ذکر تو منہ پھیریا ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامت اعمی آواز آئے گی او لوگو دنیا تے رہندیاں ہویاں تسی میرے ذکر تو منہ پھیریا تسی میرے ذکر تو منہ پھیریا نماز بھی ذکر اللہ پاک دا قرآن بھی ذکر جیڑا نماز نہیں پڑھے گا اللہ پاک دے ذکر تو منہ پھیرے گا جیڑا قرآن نہیں پڑھے گا اللہ پاک دے ذکر تو منہ پھیرے گا اے اللہ پاک دا ذکر سبحان اللہ بھی رب دا ذکر لا الہ الا اللہ بھی رب دا ذکر دنیا تے رہ کے جیڑا اللہ پاک دا ذکر نہیں کرتا رہا ہوئے گا کل قیامت والا دن ہوئے گا اللہ انہوں قبر وچوں انیاں کر کے کھڑیاں کرے گا اسی آنے ہمیں مذاق کیے لو نماز چھڑ دیتی تو پھر کی ہویا نماز ہی چھڑی ہے نا نماز چھڑ دیتی پھر کیوں جب قیامت والے دن رب سامنے پیش ہوئے نا سارے نتارے تھے اتھے نترن گئے پتے سے سارے اتھے جا کے لگن لے کچھ جمعہ ہی چھڑیا ہے نا جمعہ ہی ایک چھڑیا ہے نا جدو اتھے رب دے سامنے کھڑے ہوئاں گے رب دی اسی کدی سوچیا ہی نہیں کہ رب دے سامنے بھی کھڑیا ہونا ہے رب نے حساب بھی لینا ہے رب نے پوچھنا بھی ہے دنیا تے رہ کے جڑیاں رب دیاں نافرمانیاں کر دے رہے رب نے اوندا حساب لینا ہے اسی ساڑے ذہن دور دور تک کدی سوچنی ہے اسی کدی سوچیا ہی نہیں کہ رب نے حساب بھی لینا ہے پتے دے اتھے جا کے لگن گے جڑا نماز دنیا تے رہ کے نہیں پڑھے گا قرآن نہیں پڑھے گا اے قرآن پیر ہے نا کدی کسے نے ہاتھ لا کے نہیں ویکھیا اے قرآن منتظر نے کوئی آئے آ کے سانو پڑھے جڑا نہیں پڑھے گا اے قرآن کل قیامت والے دن شکایتاں لگائے گا اور جڑا نہیں پڑھے گا انہوں جہنم دا بالر بھی بنائے گا اسی آنے ہمیں مذاق کی اللہ پاک فرماندے نے جڑے میرے ذکر تو منہ پھرن گے کل قیامت والا دن ہوئے گا اسی انیاں کر کے کھڑیاں کران گے اور جہنم دا بالن بنا چھڑاں گے توبہ اللہ میری توبہ اس واسطے ویر جی اینا گلان صرف کرنا دا چسکا نہ بنایا کر اسی تے کنہ دا چسکا بنا لیں کوئی درس دے بنا اسی انہوں میں کان دا چسکا سمجھنے کوئی جمعہ پڑھائے نا ان دا مزہ نہ آئے سواد نہ آئے اسی آنے میں جی میں ساڑھا جمعہ قبول کوئی نہیں ہویا ویر جی اینا چیزانو اینا گلانو کنہ دا چسکا نہ بنایا کر اوہ کدی عمل پاسے بھی آ جایا کرنا اوہ کدی عمل بھی کریا کرنا کل رب دے سامنے کھڑیاں ہونا ہے کی منہ لے کے کھڑیاں ہوں گے جدو اللہ پاک نے پوچھ لیا تینوں تیرے توانو قرآن عطا کیتا سی توڑے نبی دے سینے اتے قرآن نازل کیتا سی اس واسطے کیتا سی تسیوں نو پڑھو تسیوں نو پڑھیا نہیں نا تسیوں نو پڑھیا نہیں نا اللہ پاک نے پوچھ لینا ہے میرے گھر دے وچوں 5 ویلے اذان ہوندی سی کیوں نہیں
دے سج مسجد دے اندر جیڑا نہیں آئے گا کل قیامت والے دن اللہ انہوں جہنم دا بالن بنا چھڑے گا آؤ ذرا کے چل دیانا گل بڑی توجہ نال سن والی آمینہ دلال ساری کائنات سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک تے سینہ پاک تے اللہ پاک نے اپنا پاک کلام نازل فرمایا دوسرا مقام اللہ پاک فرماندے نے وَنَحْشُرُهُمْ يَوْمَ الْقِيَامَةِ عَلَى وُجُوهِهِمْ عُمْيًا وَبُكْمًا وَصُمًّا اللہ پاک فرمائے قرآن پڑھنا پیا اے نہ کوئی سمجھے پتہ نہیں نداء الاسلام دے وچوں کوئی نوی کوئی شے لکھ کے لے آیا ہے وہ سانو لیا کے دسدا پیا کوئی اخبار دی خبر لیا کے سانو دسدا پیا کوئی ٹی وی وچوں موبائل وچوں کوئی خبر سونا آیا ہوئے گا تے سانو لیا کے دسدا پیا نا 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 اے قرآن پڑھنا پیا قرآن دی خبر سنا رہی ہیں اے او قرآن ہے جڑا اللہ پاک نے اپنے پاک پیغمبر تے سینہ پاک تے نازل فرمایا اللہ پاک فرماندے نے کل قیامت والا دن ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا کئی بندے قبراں وچوں باہر آن گے کئی بندے قبراں وچوں باہر آن گے انج قبراں وچوں باہر نکلن گے اللہ پاک انہاں نوں اکھاں تو انیا کر چھڈے گا زبان تو گونگا کر چھڈے گا کنا تو بہرا کر چھڈے گا انہاں دے سر تھلے نوں ہون گے لتاں اوپر نوں ہون گیاں سر دے بل چل دے ہوئے معاشر دے میدان دی طرف جا رہے ہون گے اکھاں تو انے کنا تو بہرے زبان تو گونگے سر تھلے نوے لتاں اوپر نوے معاشر دے میدان دی طرف جا رہے نے اللہ اکبر اللہ اکبر ایک صحابی بولیا روندہ روندہ کہن لگا سونے نبی جی سر دے بل لوگ کی میں چلن گے نبی پاک نے فرمایا میرے صحابی جیڑا رب پیران تے چلا سکتا ہے وہ سر دے بل چلان تے بھی قادر ہے سر دے بل چل دی ہوئے الٹے چل دی ہوئے انہاں دے سر تھلے نے لتاں تانوں نے معاشر دے میدان دی طرف جا رہے نے آواز آئے گی یہ کون نے جنہاں نو ایڈی بڑی سزا ملی ہے قبر چوں نکل دیا نال انے بھی ہو گئے گونگے بہرے ہو گئے نے سر تھلے نو لتاں اے کون نے آواز آئے گی او لوگ نے سنے آجے توجہ کرے آجے آواز آئے گی اے او لوگ نے جیڑے دنیا تے رہ کے ہر او کم کر دے سن جیڑا اللہ دے رسول دے مخالف ہویا کردہ سی جیڑے احکامات اللہ پاک نے نازل فرمائے نے نبی پاک نے دسے نے اللہ دے رسول دے ہر حکم دے مخالف چل دے سن اللہ دا رسولان دے نماز پڑھو اے نماز نہیں سی پڑھ دے اللہ دا رسولان دے زکاة دیوں اے زکاة نہیں سی دین دے اللہ دا رسولان دے قرآن پڑھو اے قرآن نہیں سی پڑھ دے اللہ دا رسولان دے چوری نہ کرو اے چوریاں کر دے سن اللہ دا رسولان دے شراب نہیں پینی اے شراب پین دے سن اللہ دا رسولان دے پردہ کرو اے آدھے سن پردہ نہیں کرنا بلکہ 14 اگست والے دن اسی تے اپنی تیاں بہناں نوں باہر لے جا کے نچاونا ہے انہاں دے منہاں اُتے متھیاں اُتے جھنڈے بنا کے لوگاں نوں وکھاونا ہے تے بازاراں دی زینت بنانا ہے اللہ دا رسولاں دا سی پردہ کرو اے آندے سی پردہ نہیں کرنا کل قیامت والا دن ہوئے گا انہاں ساری زندگی
اللہ دے رسول دے مخالف بن کے گزاری ہوئے گی، الٹ گزاری ہوئے گی۔ کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک انہاں نوں ہی الٹیاں ہی کر چھڑے گا۔ ساری زندگی اللہ پاک فرماندے ہیں انج کرنا ہے، نہیں جی میں نہیں کرنا، یہ ہوئی مطلب ہے نا بھی اللہ پاک نے فرمایا نماز پڑھو، جڑا نماز نہیں پڑھدا ہوندا مطلب یہ ہی نا نہیں پڑھدا ہی آکڑے نا، اللہ پاک دے سامنے نہیں پڑھدا، زکات نہیں دیندا، چوری نہیں کرنی میں تا کراں گا، چغل خوری نہیں کرنی میں کراں گا، اے کام نہیں کرنا میں کراں گا، اے کام کرنا ہے میں نہیں کرنا۔ اللہ دے رسول دے الٹ چلنے، کل قیامت دا دن ہوئے گا، اللہ انہاں نوں بھی الٹے کر چھڈے گا۔ سر تھلے نوں لتاں تانوں معاشر دے میدان چ پہنچن گے، اللہ پاک فرماندے نے اسی انہاں دا ٹھکانہ جہنم بنا چھڈیا ہے۔ توجہ توجہ، شاید کہ اتر جائے کسی کے دل میں میری بات، توجہ۔ آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، آمینہ دلال نے فرمایا کئی بندے جدے ہونگے کل قیامت دا دن ہوئے گا، انج قبراں پھٹن گیاں، اے بندے قبراں وچوں باہر آنگے، انداز کی ہوئے گا قبراں وچوں باہر آنگے، انج قبراں وچوں باہر نکل دے جانگے، اللہ پاک انہاں دیاں شکلاں انہاں دے منہ اللہ پاک باندراں دے بنا چھڑے گا۔ قبر پھٹیے، قبر وچوں باہر نکلے آئے، معاشر دے میدان دی طرف جا رہے آئے، اللہ پاک اندہ منہ باندر دا بنا چھڑے گا، سارا جسم انسان والا، تڑ سارا انسان والا، منہ اللہ پاک باندرہ والا بنا چھڑے گا۔ آواز آئے گی یہ لوگ کون ہیں، اے بدبخت بد نصیب لوگ کون ہیں جڑے قبراں وچوں باہر آندے گئے نے، انہاں دے منہ انہاں دیاں شکلاں باندراں دیاں بن گئیاں نے، تڑ سارا انسان والا، شکلاں انہاں دیاں باندراں دیاں کیوں بن گئیاں نے۔ آواز آئے گی اے او بدبخت بد نصیب لوگ نے جڑے دنیا تے رہ کے چغل خوری کیتا کر دے سن، چغلیاں کر دے سن، چغل خور انسان دنیا تے رہ کے شیطانیاں کر دے سن، چلاکیاں کر دے سن، اے چلاکیاں کرنیاں، اچھے چلاکیاں کرنا باندراں دا کم ہے۔ اللہ پاک کل قیامت والے دن چغل خوراں دیاں شکلاں باندراں نال تبدیل کر چھڑے گا، شکلاں باندر دیاں بن جان۔ اللہ اکبر، اللہ کئیاں بندہ نے ایڈی بری عادت، ایڈی بری عادت، اللہ اکبر۔ پینڈ دی ایک نکر تو گل سنیے نا، ایک گھنٹہ نہیں پینا او دے اگے او دے اگے او دے اگے او دے اگے چل دی پینڈ دی دوسری نکر تک گل پہنچ جاندی، ایک گھنٹہ نہیں پیا، ایک نکر تو دوسری نکر تک فتنے پائی جا رہی ہے، فساد پائی جا رہی ہے، لڑائیاں کرائی جا رہی ہے، لوگ اندر آپس اندر قطع رحمیاں کیتی جا رہی ہے، عورتاں نو وقت کیتی جا رہی ہے، مرد مرداں تو وقت ہو رہے ہیں، ان دی چغل خوری دی وجہ تو کران در فتنے پہ گئے، کران در فساد پہ گئے، پائی نل پائی نہیں انہیں رہن دیتا، پہن نل پہن نہیں انہیں رہن دیتی، ایک چغل خور انسان کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک اس بندے دی شکل باندر دی بنا چھڑے گا۔ بچ جاؤ، اسی تے انہاں گلاں نو بڑا معمولی سمجھنے ہاں، لے ان دی گل کر دیتی تے کی ہویا نا بھئی، چغل خوری اندے تو باز آ جو بڑی بڑی سزا جے، منہ باندر دا بن جائے گا، جدو رب سامنے جائے گا اللہ پاک فرمان کے میرے فرشتوں پکڑو انہوں جہنم دا بالن بنا چھوڑو۔
اسی تے ہمیں اہم ہی گل سمجھنے ہیں نا. آ غور کرنا توجہ کرتے جانا ذرا. چغل خوری تو بعد آ جاؤ یہ بڑا بڑا گناہ ہے. چغل خوری تو بعد آ جاؤ. شکل باندر دی مان گئی توجہ. کئی بندے کل قیامت والا دن ہوئے گا قبراں وچوں باہر آن گے. قبراں وچوں باہر آن گے. اللہ پاک اللہ پاک اللہ پاک انہاں دیاں شکلاں سوراں دیاں بنا چھڑے گا. انہاں دیاں شکلاں انہاں دے منہ سوراں دے بن جان گے. سارا سارا جسم انسان والا ہوئے گا منہ سور دا بن جائے گا. توجہ کری چوری صاحب غور کری توجہ کردہ جائینا. اندہ منہ سور دا بن جائے گا. آواز آئے گی اے لوگ کونے لوگ جنہ دا سارا جسم تین انسانہ والا آج جنہ دا منہ سورا دا کیوں بن گیا ہے. آواز آئے گی اے او لوگ نے جڑے دنیا تے رہ کے رب دے قرآن نو نہیں سی منیا کر دے. قرآن نو نہیں سنا قرآن نو نہیں منیا کر دے. اللہ اکبر. آگے جلدی آنا. آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ اچھی پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم. ٹلے ٹلے پہ گا جی اچھی پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم. نبی پاک دا نام آئے کیوں نہ محبت دے بول بول دا جاواں. اللہ اللہ اوہ جند جان جی دینا لونا ہے او دا نام محمد سونا ہے. جند جان جی تسی ان سے لیٹ لے پہ گئے جو انہیں سبحان اللہ بھی نہیں آدھے پر نبی پاک دی شان سن کے آکھو سبحان اللہ. جند جان تو بندہ یہ نہ سمجھے ہرے میں کسی نے ہٹ کرنا پیا یا میں کسی نے کہنا پیا بھی تو ہی کرنا پیا. خبردار کو بندہ انجی دی گال نہ سمجھے. میں قرآن بیان کرنا پیا نبی پاک دا فرمان بیان کرنا پیا. ہاں اگر ساڑھے اندر ایک کمیاں پائیاں جان دیا نے اسی انہا کمیاں نو دور کریے. اسی نماز نہیں پڑھ دے نمازاں پڑھئے. جمعہ جڑے نہیں پڑھ دے جمعہ پڑھئے. زکاة ادا کرو قرآن پڑھیا کرو. جدو یہ سارے کام کرو گے اللہ پاک کل قیامت والے دن سرخرو کر چھٹے گا. اللہ اللہ جند جان جی دینا لونا ہے او دا نام محمد سونا ہے او دا نام محمد سونا ہے. انج رکھیا رب نے نا چن کے پیا کمب دا براق بھی نا سن کے او دے ورگا بلا کوئی ہونا ہے جیتا نام محمد سونا ہے صلی اللہ علیہ وسلم. کل قیامت والا دن ہوئے گا. کئی بندے جدے ہونگے اینج قبروں وچوں باہر آ رہے ہونگے معاشر دے میدان دی طرف جا رہے ہونگے. قبروں وچوں باہر آندے پینے انہاں دے منہاں دی اندر اگ تے انگیارے اگ تے بلدی ہوئے انگارے انہاں دے منہاں اندر ڈوسے جا رہے ہونگے. انہاں دے منہاں اندر آگ دیاں گارے پائے جا رہے ہونگے. ایمی چل دیاں معاشر دے میدان اندر آ جانگے. آواز آئے گی اے لوگ کونے لوگ جنہ دے منہ اندر آگ دیاں گارے پائے جا رہے ہیں. اے لوگ کونے جنہ دے منہ اندر آگ دیاں گارے ڈوسے جا رہے ہیں. آواز آئے گی اے او لوگ نے جیڑے دنیا تے رہ کے یتیمہ دا حق کھایا کرتے سن. یتیمہ دا مال کھان والے یتیمہ مسکینہ دا حق کھان والے کل قیامت دا دن ہوئے گا
اللہ پاک دے فرشتے نہ دے منہ ماند رکھ دیاں 11 پارے ہون گے کدی کسے یتیم دا مال نہیں کھانا یتیماں نال پیار کرنا ہے یتیماں نال محبت کرنی ہے آمینہ دے لال بھی یتیم سن جڑا یتیماں نال پیار کرے گا کل قیامت والے دن نبی پاک انہوں سینے نال لا لیں یتیماں دا مال نہیں کھانا یتیماں نال پیار کرنا ہے اگلی گل آمینہ دے لال سنو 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 موتی کردے پیجے چولیاں اندر پالو آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کل قیامت والا دن ہوئے گا کل قیامت والا دن ہوئے گا کئی بندے جدے ہونگے کئی بندے جدے ہونگے انج قبراں وچوں باہر آ رہے ہونگے قبراں وچوں باہر آ رہے ہونگے انہاں دے منہاں اُتے ماسی کوئی نہیں ہوئے گا ماس کوئی نہیں ہوئے گا پنجری پنجر ہونگے انہاں دے چہریاں اُتے ماسی کوئی نہیں ہوئے گا خطرناک انہاں دی شکل بنی ہوئے گی تسی اندازہ لگاؤ نا جندے چہرے اُتے ماس نہ ہوئے وہ بندہ کیڑا ڈرونا لگے گا کتنی بری شکل لگے گی پنجری پنجر ہڈیاں ہی ہڈیاں نظر آن گیاں چہرے تے ماسی کوئی نہیں ہوئے گا آواز آئے گی یہ لوگ کون نے لوگ جنہ تے چہریاں تو ماسی نوچھیا گیا ہے چہریاں تے ماسی کوئی نہیں پتہ لگے گا اے لوگوں نے جڑے دنیا تے رہ کے لوگاں کو مانگ دے سن انہاں منگنا پیشہ بنا لیا سی مانگ دے رہتے سن اے میں جناب چنگے پلے صاحب حیثیتوں دے باوجود منگنا انہاں پیشہ بنا لیا ہے بھی تندرست کاروبار کر سکتا ہے کام کار کر سکتا ہے محنت مزدوری کر سکتا ہے لیکن منگنا پیشہ بنا لیا ہے ہر ایک کے ہاتھ پھیلاندہ پھرد ہے ہر ایک کے ہاتھ پھیلا رہا ہے کل قیامت دا دن ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا اللہ اکبر کل قیامت دا دن ہوئے گا اے جنہ منگنا پیشہ بنا لیا ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک نہ دے چہریاں تو ماسی ختم کر چھڑے گا چہریاں تے ماسی ختم ہو جائے گا چہریاں تو ماسی مک جائے گا اللہ اکبر اللہ اللہ آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے سینہ پاک دے اللہ پاک نے اپنا پاک کلام نازل فرمایا اللہ پاک فرماندے نے سونیا محبوبہ سونیا تے لاڈلیا محبوبہ سونے نبی جی کل قیامت والا دن ہوئے گا کئی بندے جو قبراں وچوں باہر آ رہے ہونگے ایویں قبراں وچوں باہر آنگے اللہ پاک انہاں نوں پاگل کر چھڑے گا دماغی توازن ہی ختم ہو جائے پاگل ہو جان گے قبراں چوں باہر آن گے پاگل بن جان گے پاگل نکلن گے قبراں وچوں باہر نکلن گے اللہ اے کون ہون گے آواز آئے گی اے او لوگ ہون گے جڑے دنیا تے رہ کے سودی کاروبار کر دے سن سود کھان والے لوگ کل قیامت دا دن ہوئے گا قبراں وچوں باہر آ رہے ہون گے اللہ انہاں نوں پاگل کر چھڑے گا اور ایتھے ہی بس نہیں انہاں دے کھانا اللہ پاک نے جہنم بنا چھڑیا ہے جدوں رب دے دربار چان گے اللہ پاک فرمان گے میرے فرشتوں پکڑو انہاں نوں کسیڑ کے جہنم دا بالن بنا چھڑو سودی کاروبار کرنے والے سود کھان والے آپ بھی سود کھانے اپنی اولاد نو بھی نبی پاک نے فرمایا جدو میں معراج دی رات گیا نا بابا یاد آگی میں حدیث نبی پاک نے فرمایا معراج دی رات میں گیا میں ویندا پھردا سا سیر کردا پھردا سا مناظر تک رہا سا ایک بندے نے میں دیکھیا
ਉਹਦੇ ਪੇਟ ਦੇ ਵਿੱਚ ਸੱਪ ਲਗੇ ਫਿਰਦੇ ਨੇ, ਸੱਪ ਲਗੇ ਫਿਰਦੇ ਨੇ ਪੇਟ ਦੇ ਵਿੱਚ, ਨਜ਼ਰ ਆ ਰਹੇ ਨੇ, ਵਾਦੇ ਨਜ਼ਰ ਆ ਰਹੇ ਨੇ, ਉਹਦੇ ਪੇਟ ਦੇ ਵਿੱਚ ਸੱਪ ਲਗੇ ਫਿਰਦੇ ਨੇ। ਮੈਂ ਪੁੱਛਿਆ ਜਬਰੀਲ ਇਹ ਬੰਦਾ ਕੌਣ ਹੈ? ਜਬਰੀਲ ਨੇ ਆਖਿਆ ਸੋਹਣੇ ਨਬੀ ਜੀ ਇਹ ਦੁਨੀਆ ਤੇ ਰਹਿ ਕੇ ਜਿਹੜਾ ਸੂਦ ਆਪ ਵੀ ਖਾਂਦਾ ਸੀ, ਆਪਣੀ ਔਲਾਦ ਨੂੰ ਸੂਦ ਖਿਲਾਉਂਦਾ ਸੀ, ਸੂਦੀ ਕਾਰੋਬਾਰ ਕਰਨ ਵਾਲਾ, ਅੱਜ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਇਹਦੇ ਪੇਟ ਅੰਦਰ ਸੱਪ ਛੱਡ ਦਿੱਤੇ ਨੇ। قیامت تک سپ ایویں اندے پیٹ وچ ڈنگ لاندے رہن، سود کھان والا بند۔ توجہ آخری گل تے میرا سلام۔ آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، کئی بندے قبراں وچوں باہر آن گے، معاشر دے میدان دی طرف آ رہے ہون گے، معاشر دے میدان دی طرف آ رہے ہون گے۔ میں جو زمزم میں جو حوض کوثر تے بیٹھا ہوں گا، اے بندے اے جو معاشر دے میدان دی طرف آ رہے ہون گے، میں حوض کوثر تے بیٹھا ہوں گا، اے بندے میرے والان گے، میرے والان دی کوشش کرن گے۔ اللہ پاک اینا دے تے میرے درمیان ایک دیوار کر چھڑے گا، اللہ پاک ایک دیوار کر چھڑے گا، اینا دے تے میرے درمیان ایک دیوار ہو جائے گی۔ میں آکھاں گا اے میرے اللہ اے تے بندے بڑے نیک لگ دے پہنے، اینا دے چہرے جگ دے پہنے، وضو والے عذابی چمک رہنے۔ اے میرے اللہ اللہ اے لوگ کون نے جنہ دے اینا دے تے میرے درمیان تو دیواراں کر چھڑیاں نے؟ اللہ اے لوگ کون نے؟ آواز آئے گی سونے نبی جی، اے میرے لاڈلے نبی جی، سونے نبی جی، اے او بدبخت لوگ نے، اے او بدبخت لوگ نے، توڑے فوت ہو جان تو بعد، توڑے دنیا تو آ جان تو بعد، اینا دین دے اندر نویاں رسمہ ایجاد کر لیاں، نویاں رسمہ بنا لیاں، دین دے اندر نویں کام ایجاد کر لے جنہ دا دین نال کوئی تعلق نہیں۔ دین دے اندر نویاں رسمہ بدعات جاری کرنے والے، بدعتاں کرنے والے، سونے نبی جی اے لوگ بدعتاں کرنے والے نے، بدعتاں کرنے والے لوگ نے۔ نبی پاک فرمان گے میرے اللہ اے میرے اللہ سوکن لیمن غیر آبادی، سادہ لفظان در مانا سن لو۔ اللہ پاک دے نبی فرمان گے اے میرے اللہ انہاں میرے تو دفع کر چھڑنا، انہاں میرے تو دور کر چھڑنا، انہاں میرے تو دفع کر دے، انہاں میرے تو دور کر دے۔ اللہ ایسا دور کرنگے انہاں جہنم دا بالن بنا چھڑنگے۔ لے انہاں کو کام کر لے، یہ بھی تو نیکی ہے نا، انہاں کو کام کر لے، یہ بھی تو نیکی ہے نا۔ نیکی اوئے نیکی اوئے جن دی اتے اللہ اور او دے رسول دی مور لگی ہے، جن دی اتے اللہ اور دے رسول دی مور نہیں لگی، او بدعت تے ہو سکتی ہے، او جہنم تے جان دا ذریعہ تے بن سکتی، نیکی ہو سکتی نیکی نہیں ہو سکتی۔ جن دی اتے اللہ اور دے رسول دی مور نہیں، او نیکی نہیں ہو سکتی۔ تسی مثال لے لو، دودھ دے خالص جڑا دودھ ہوئے، خالص دودھ اون دے وچ پمپ دا پانی پا دیتا جاؤ خالص رہے گا، اون دے وچ چھپڑ دا پانی لے آ کے پا دیتا جا خالص رہے گا، مدینیوں مکیوں جا کے زمزم دا پانی لے آ کے اون دے وچ پا دیو کہ خالص پھر بھی نہیں رہے گا۔ دین اوہی خالص ہے جیڑا اللہ پاک دے قرآن اندر ہے، دین اوہی خالص ہے جیڑا نبی پاک دے فرمان اندر ہے۔ اس تو بعد جیڑا بھی کوئی نیکی دا کام آپنے اجاز کرے گا، نیکی دا نواں کام آکھے دا لے آوی نیکی ہے، آوی نیکی ہے، بھی کر لو ثواب ہے، بھی کر لو تے صحیح ہے۔ جیڑا
کم بھی انج دا کرے گا او بدعت کرے گا تے جڑا بدعت کرے گا بدعتن ان فی اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار. ہر بدعت گمراہی ہے اور ہر گمراہی جہنم وچ جان دا ذریعہ ہے. جڑا بدعت کرے گا وہ سیدھا جہنم دے راہ تے جا رہا ہے. اس واسطے ویر جی اپنی زندگی بدلیے, کچھ انہاں گلاں تے غور کیجئے. اے صرف کناں دا چسکا نہیں. مولوی صاحب نے گھنٹہ جمعہ پڑھا لیا, مولوی تو آج پسینوں پسینی ہو گیا سی. مولوی نے تے آج چھکے چھڑا دیتے نے, آج بڑا جمعہ پڑھایا مولوی نے, آج مولوی واہ پڑھ کے آیا سی. انہاں گلاں دی بجائے گھر جا کے مینوں پاویں اے آکھ لیا جے مولوی نے بڑا پیڑا جمعہ پڑھایا ہے, بڑا جناب کوئی سواد وانی نہیں آیا جمعے دا, ایویں آکھ لیا جے. پر جڑیاں گلاں میں کیتیاں نے اے دے تے عمل بھی کریا جے. اللہ پاک سانو عمل کرن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.